حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کون نے او نوجوانوں بابیو اے افغانستان دے پہاڑاں نو پوچھو یہ تھے اسلام دے چنڈے کنے گڈے نے حضرت معاویہ نے اپنے دور اندر ایک صحابی جن دا نام سنان بن مسلمہ رضی اللہ تعالیٰ عنہ 12,000 دا لشکر دے کے سنان بن مسلمہ نو سپاہ سالار بنا کے حضرات ان علاقیاں دی اندر اسلام دے چنڈے گڈن واسطے بھیجیا اے پشاور تک سنان بن مسلمہ آئے حضرت معاویہ نے بھیجے آئے یہ تھے بدھ مت قوم ہے انہاں دیاں جڑاں کٹ دیتیاں اسلام دے چنڈے کٹ دیتے حضرات اج چلے جو پشاور 4 صدا ایک جگہ 4 صدا دے اندر ایک بہت بڑی قبر ہے اوپر لکھیا اصحاب بابا دے نام دی ایک قبر ہے ایک قبر حضرت سنان بن مسلمہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت معاویہ دے دور اندر فتوحات دا سلسلہ جاری ایتھو تک پہنچے تھے فوت ہو گئے یہ سنان بن مسلمہ دی قبر ہے رضی اللہ تعالیٰ عنہ حضرات معاویہ گون نے ہن زندگی دے آخری ویلے نے ہن سننا تیان نال میں گل مکان لگا معاویہ دا نبی پاک نہ پیار ایک دن وضو کروان دیا آقا نے اپنا کرتا معاویہ نو دیتا وہ کرتا سامب کے رکھ لیا رضی اللہ تعالیٰ نو آندے نے جدو فوت ہوانگا گھر والیاں نو نصیحت کرانگا کرتا کفن دے طور تے پہنا دیا جے کرتا رکھ لیا میرے آقا نے عمرہ کیتا روایات اندر ہوندے آقا فرمان دے نے معاویہ اے میرے سر دے بال کٹ دے معاویہ نے نبی پاک دے بال کاٹے تے بالانو ایک بوتل شیشے دی بوتل اندر نبی پاک دیاں زلفان دے بالانو حضرت معاویہ نے سامب کے رکھ لے آئے میرے آقا نے ناخن کٹے حضرت معاویہ نے نبی پاک دے ناخن بھی چکے ایک ایک ناخن چکے بوتل اندر بند کر لیا حضرات ناخن بھی سامب لے میرے آقا دے بال بھی سامب لے میں ایک دن پتہ لگا کعب بن زہیر ایک نبی پاک دا صحابی ہے ان دے کل نبی پاک دی ایک چادر ہے حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ نے پیغام بھیجیا کعب اے نبی پاک دی چادر میں نو دے دے جتنے پیسے لینا چاہنا للہ آندے اے نبی پاک دی چادر میرے کول میں اپنے واسطے رکھیے تے معاویہ فرمان دے نے کعب میری پوری دنیا دی نصف دنیا دی حکومت میری بادشاہت خلافت ایک پاسے اے نبی پاک دی چادر میرے ہاں پھر بھی قیمتی ہے حضرت کعب فرمان دے نے امیر المومنین جی جے ایک گلے تے چادر میں تو انو توفی اندر دے دینا وا او چادر بھی للئیے سننا ذرا تیان دے نال میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جدو نبوت دا اعلان کیتا آقا مکیوں مدینے چلے گئے آقا دی رسالت دیا تمہاں اے 4 چفیرے پھیل دیاں اے ساڑھے ملک صوبہ بلوچستان اے تھوں حضرات پرانی تاریخ چوکے ویکھو بلوچستان نو پہلے کلات کیا جاندہ 2 نکتیاں والا کاف کلات اس کلات دا جیڑا والی جیڑا راجہ ہے اس راجے نو پتہ لگا کہ نبی پاک رب دا سچا اور آخری نبی مدینے تشریف لے آیا ہے حضرات آقا دیاں تمہاں سنیاں بلوچستان کلات وچوں اتھوں دے راجہ نے 10 بندے تیار کیتے آندہ جاؤ مدینے نبی پاک نہ مل کے آؤ میرا سلام بھی دے کے آنا ذرا خبرہ لے کے آنا انہیں جاندے ہیں 2 توفے دیتے نے ایک توفہ ساگوان دی لکڑی اے میرے بابیاں نو پتہ ہے ساگوان اے لکڑی بڑی قیمتی لکڑ ہوندی ہے ایک ساگوان دی لکڑی ہے ایک ادرک دا پھل
پھل ایک کڑھا لیا گھڑے اندر پانی ڈال دیتا تازہ ادرک نو ڈال دیتا کتے رستے اندر خشک نہ ہو جائے اے دو تحفے نبی پاک نو دے کے آؤ کلات وچوں 10 بندے تر دیاں لمبا سفر طے کر دیاں مدینے پہنچے میرے پاک پیغمبر نہ ملاقات ہوئی سلام دعا دے بعد سونےوں بلوچستان کلات تو آئے ہیں توڑیاں تمہاں سن کے آئے ہیں ساڑھے راجہ جی نے پیجے ہے اے توڑے واسطے کچھ تحفے گھڑا نبی پاک دے سامنے رکھیا گھڑا کھولیا گیا یہ دے اندر ہاتھ ڈال کے ادرک دا پھل کٹیا میرے آقا نے خود کھادا جتنے صحابہ دائیں بائیں بیٹھے ادرک کھلائی آقا فرمان دینے اے ادرک دا پھل کلات وچوں آیا ہے صحابیو اے پیٹ دیاں بیماریاں دی اندر اللہ پاک نے شفا رکھی اس ادرک دے پھل اندر کئی شفاواں نے انہوں ذرا کھاؤ ادرک دا پھل کھادا گیا اے جڑے 10 بندے کلات وچوں گئے نے اپنیاں سواریاں دی اوپروں انہاں ساگوان دی لکڑی اتاری تے نبی پاک دے سامنے رکھی آقا ویندے نے بڑی قیمتی لکڑ بڑی خوبصورت لکڑی ہے آقا فرمان دے نے ابو ایوب اے آقا دا انصاری صحابی ادھر آ صحابہ بیٹھے نے جی سونے ہو آقا فرمان دے نے تو انہوں پتہ ہے تو اڈا محبوب زمین تے نیچے بستر بچا کے سوند ہے میرے کل 4 پائی کوئی نہیں اے جڑی لکڑی آئی ہے اپنے پیر و مرشد لی کوئی 4 پائی تیار کر دے ہو اے سب تو پہلے 4 پائی جو آقا دے آرام لی تیار کی تی گئی ان دی لکڑ بلوچستان کلات وچوں گئی ہے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا نیچے بستر ہمیشہ لگیا رہندا ابو ایوب نو آڈر کیتا جلدی نال ابو ایوب نے ایسے لکڑی دے پائے بنائے 4 پائی تیار کیتی تے میرے آقا دے حجری اندر بستر والی جگہ تے 4 پائی لگا کے اوپر بستر لگا دیتا ہن 4 پائی دی داستان اگے سنیاں جے میرے پاک پیغمبر جدو دنیا تو گئے نے ایسے 4 پائی تے نبی پاک دا جنازہ گیا جس 4 پائی دی لکڑی بلوچستان کلات وچوں گئی ساگوان دی لکڑی میرے پاک پیغمبر دے بعد ابو بکر آئے رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر فوت ہوئے ایسے 4 پائی تے ابو بکر دا جنازہ گیا رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر آئے عمر شہید ہو گئے امیر المومنین عمر دا جنازہ ایسے 4 پائی تے گیا ہے جڑی ساگوان دی لکڑی دی بنی ہوئی 4 پائی حضرت عمر دے دور دے بعد حضرت عثمان دا دور آیا حضرت عثمان دے دور اندر نبی پاک دا سامان نیلام کر دیتا گیا معاویہ ملک شام تو آئے نے نبی پاک دی 4 پائی تے نظر پئی معاویہ فرماندے نے ان دے پیسے میں دینا چاہنا 4000 درہم دی یہ 4 پائی خریدی تے ملک شام معاویہ 4 پائی نو نال لے گئے نے سنو نوجوانوں بابے ہو 4 پائی بھی حضرت معاویہ کول رضی اللہ تعالیٰ عنہ انہیں زندگی حضرات بے وفائیاں کر دی نظر آ رہی ہے 80 سال دے قریب معاویہ دی عمر ہو جاندی ہے رضی اللہ تعالیٰ عنہ حضرت معاویہ اپنے گھر والیاں نو بلایا اہل خانہ نو بلا کے فرمان دینے میں جا رہے ہیں آخرت دے سفر تے جا رہے ہیں انج کرنا جدو میں فوت ہو جاؤں میرا مینو غسل دے ہوتے کفن پہنان لگو اے الماری دے اندر ایک نبی پاک دا کرتا میں مدتاں تو سامبیا ہوئے ہے اے کرتا مینو کفن پہنا دے آجے اے نبی پاک دی ایک چادر ہے یہ بھی کفن دے طور تے لپیڑ دے آجے تے جدو میرا جنازہ پڑھ لو تے جنازہ لے کے جاؤ اے 4 پائی تے جنازہ لے کے جانا اس 4 پائی تے نبی پاک دا جنازہ گیا ابو بکر و عمر دا اسے 4 پائی تے میرا جنازہ لے کے جایا جے آندے نے جدو قبر دے اندر دفن کرن لگو میرے چہرے تو ذرا کپڑا ہٹا کے اے نبی پاک دے بال تے نبی پاک دے ناخن نے ناخن چک کے میرے ہونٹاں تے میریاں اکھاں تے میرے منہ متھے چہرے تے نبی پاک دے ناخن رکھ دے آجے نبی پاک دے بال مبارک میرے چہرے تے گردن تے سر تے رکھ دے آجے
اس واسطے ہو سکتا ہے اللہ پاک ان نبی پاک دیاں چیزاں اور کرتے دی وجہ نال اللہ پاک میرے آخرت معاملات آسان کر دے اللہ پاک عزتاں دے دے وے اے معاویہ رضی اللہ تعالیٰ عنہ رہے پوری زندگی میرے آقا دی محبت اندر تابعداری اندر آج لوگ ایسے معاویہ نو گالاں کٹ دے آج لوگ ایسے معاویہ نو مندہ بول دے میں ایسے معاویہ تے لان تان کر دے حضرات قصور کوئی ہے خدا دی قسم بڑیاں بڑیاں کفر دیاں حکومتاں معاویہ دے نام تو ڈول دیاں نے معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے نام تو کمب دیاں نے انہا دشمنہ بیریاں واسطے موت دا پیغام ہے معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اتنی اونچیاں شانہ والا ان دے باوجود مظلوم ہے اللہ کرے صحابہ دی شان سمجھ کے اسی صحیح مانے اندر قدر کرن والے بن جائیے دیکھنا کتے ایک صحابی نال بغض رکھ کے جہنم دا بالن نہ بن بے آجے نہ کر انکار نبی دیا یاران دا بن جاتا بیدار نبی دیا یاران دا نہ کر انکار نبی دیا یاران دا بن جاتا بیدار نبی دیا یاران دا